لیکن عالم الغیب ہونا صرف اللہ کریم دا حق چنانچہ عالم الغیب صرف کون ہے؟ بیواں سپارہ سورت دا نام سورت النمل اللہ کریم فرمائیں کل اعلان فرماؤ میں نے میٹھے مدنی کریم صلی اللہ علیہ وسلم کہ لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ آسمانہ دے اندر جتنی مخلوق ہے وہ بھی غیب نہیں جاندی، زمین دے اندر جتنی مخلوق ہے وہ بھی غیب نہیں جاندی، کوئی فرشتہ کوئی انسان کوئی جن غیب نہیں جاندا، اگر غیب نو جاندا ہے تو الا اللہ اچھا لدنا عالم الغیب سے کون ہے؟ اللہ دا قرآن پاک دس جڑے فوت تھی گئے قبراں دے اندر دفن تھی گئے چادراں چڑھائیاں وینیاں پیاں طواف تھی دے پہن نظراں نیازاں نیویاں پیاں او غیب جاندن کہ نہیں جاندے فرمایا وما یشعرون ایان یبعثون موت تو بعد قبر والا نو اپنا پتہ بھی نہیں ساکو جیدہ کر کے قبراں وچوں کنن اٹھایا ویسی تے سارے بڑے استاد حضرت شیخ القرآن مولانا غلام اللہ خان رحمت اللہ علیہ فرمینے ہیں موت تو بعد قبر والے کو اپنی جان دا پتہ نہیں تا سارے جان دا بھی پتہ نہیں